আকা পায়া বেজা পুলিশে স্টেশনা কি আউলি মনি সালামা কি তাসরাত গস্তগা এক নাজমি কা ইয়ে সরহানি আকিবত মনশে মে দিমা ইয়ে আস্তেওয়ানা ই গালবান 4 আগস্ট নসদো আশতা দো ইয়াক্কা মন পাসনিয়া করস্তা মনা বিসোচ আস বিদে মজল মে আঙ্গরা বেজা মনা বিসোচ আস বিদে মজল মে আঙ্গরা বেজা मनागु टोप गुरखिया गु जहम स्प्रा बेजा मनागु सा कला बिबंद मनागु पाहुआ बिदरंज इजर दे वाह गे मनी हमें पमन हजार गंज इजर दे वाह गे मनी हमें पमन हजार गंज पर आज आ तेरा मेरा नबित मना रहे चरंज के हून बंत मनी के बल्कि हून बंत मनी गरीब आजमान संज बड़े दिराम सद का के जुल्म जोर आकिबत पतई कला तुम्हारिया तबाहिये तबाहिये। ये शहर अप्रैल 1988 दुआ मच्छा जमच्छे जी रास्ते प्रबंधक बिता बलो से बारी गलमा कैद इको मैं देह पास बानन मैं जमीन तो आजमानन ये गट्टुगर ये तलार संगर ये जेदु कहचर ये गट्टुगर ये तलार संगर ये जेदु कहचर ये मिस के मैदान पट्टु ग्रेशग ये कहनु शाहजू वो कौर किल्लग बलोच शानन ये कहनु शाहजू वो कौर किल्लग बलोच शानन मैं राज आजाद ये निशानन गोदाम ये नारहा जरानन दैक इस्तार अस्त मानित माज माना द रोचे रुजनाई अस्त गारित मन जहाना द माह रोकिंत शब चिरागे द बाम रक्षित गिरोक शामी मसद के मादरा यकीमे बलोचे बारीक अल्लमा कह बलोचे बारीक अल्लमा कह नोसदो अश्तादो शशा वादे के सलामते बीसवे गुडी सेशन बुगाहत मना रोच माओ बिगंदे याद मा बने नराना परस्य मनी दिसर वस वसे परकत के बीसो अष्टाद सया के माई शेर आवार की अष्टाद शशा पदा अस्ते एक अंचे रोचे पेदा के ये ऑर्गेनाइजेशन या ये तंजीम या ये गल पुष्ट प्रोशे अस्ते शिकार भी हो पाकिस्तान एजेंसी यानी कारवेश है तो चंदे मैं तहा वतिया मंची मर्दों वस्ता किया हमें कारा पर डोरदारी करा इसी तरह गुड्डी बने आदम बगंदे मनी वते वति जंदे साहे दरामदे शहर सरहाले गुड्डी बने आदम सोत कगे शहरे गुड्डी बने आदम तो कोजाम ओस्ता जिंदगी बारे सोत कगे शहरे गुड्डी बने आदम तो कोजाम ओस्ता जिंदगी बारे कई शो आजादी चम रहाया राज सीन ती जिंदगी बारे लड तक कुल ने हल्को बाजारा दिन पर बेनाम में मिंजले रप्तन दूसरे राह है धीरे गई अमरा बेपदे पिगरानी पदा कप्तन महावशे कार्ड पुलगुदे वरना पुलने सालों को टीटले बानोर रोपतगंत वहदे नंगरे हारा टीयलो सैदो आस को गड्डो गोर तो तने वहदी निष्ठगो चारे उस्तगे बानो शिंगे बादगीरा गीर तरह कायंत रप्तगे नौबत गोरगे कुल वो शागे मंगीरा पादा पादा के इंसरान शब पादा पादा के इंसरान शब लासुके इस्तारा त्रिपक जुरता जीजरे सार ते कौश कशाने शब हुए पुलाम जरक जुरता दूरचा जरबारे दोचे बिंदोला लोड़ा लोड़ा ना माहा सरकश तक चुजा नोजाम के तगे चम्मा लोड़ा लोड़ा ना माहा सरकश तक चुजा नोजाम के तगे चम्मा जिंदमा सूगी मर्ग कुर्सी गें सुरमगे शहर ग्रेतगे चम्मा सोतकगे शहर गुड्डी बने आदम रप्तगे नानी मंतगे महरम ब्यामनी आस्तु का बुजुर पहकन दीगरे बाम ग्रेतगे चम्मा सोतकगे शहर गुड्डी बने आदम इस शहर नुसत नव दो सया अष्टा दो सया कराची प्रवस्ता एक पेदे के आचा धर्म का के एक चुप के
بارے اب تشہیر ہے تاکہ پروموٹ کی انداز جاتا ہے ذہن تو گا اما ماحول کے اما ٹیم بگن دے ہمیں ڈولا کہ 2006 ماحول ہے انچے ماحول بھی تقریبا ہمیں سرا گزر گیا بیتا تو نظم عنوانی کلیشن کو منی پت تو کے وحدے چا دیارا دوسرے کا ہے دلا بلکہ بجیڑے پوتی بچہ مچے بیارا کسانے ریڈیو یک ٹیپ یک جاپانی لیبو کے دسوٹر یک کلم میں چشم کے یا رالو گڑیا آلے کو جوانے پچھو پوشا کا بلے منی پت چھی بری وحدے کی تو پس سرگرے ملک کا روے در ملکی بازارا بگند تہر تہرین دروشما بیار موے اچمن کہ ایران دی تی بچارا تہنے کلیشن کوف درکار نوان چطور کے ایک آسر نورسا بزورا کے انسر ایک جاویر سعید ہے گیشتر شاعر کی کتاب تا ذرہ رشتے گا ستا یا وہ مچے گا کراچی گا تو یہ شاعر ہم فروری 1988 سے کراچی پر رستا اسی سرحال وطن مراج پہازیں دفترانی تہاگ ہونا وطی نبی سان مراج پہازیں دفترانی تہاگ ہونا وطی نبی سان کہ چمنا رند پا گل زمینیں مزاریں بچانی رہ نشانا منی یہ شہرہ ہمک دیوال سنگو ڈوکے سرا نبی ست کتاب زانت راج پالن سرانی واجا وطی وطن مات مہر راہا منی شہر امک دیوال اور سنگھ ڈوکے سرا نبی ست کتاب زنت راج پالے سرانی واجا وتی وطن مات مہر راہ وطن کے کرنا چی آدمی ذات زندے آزادی نشان وطن کے ایمان و مہر و مہذب وطن کے ہر راج شرف و شان وطن کے انجیل وید گیتا زبور توریت یا قرآن وطن مرادانی گل زمین وطن سبائے گل سمین وطن بہارانی رنگ ادرین وطن کے نیستے تا اچ نمانی وطن کے استے ما زندگاں زندگاں نمیران اون نقشاں کروجے کے ہڈاں درشے اون نقشاں کروجے کے ہڈاں درشے یا کے پمن چو حل برز کوہا پوشے من و مرگا چی پدہو نمیران با من ندانا منا تھا چی پہما پوشے یک شاہ بندے پا وطن نام آئے چکل خواہ نصیرہ اثر ضرور ہوتا بیلا منا زندہ چے وطن دوست رہے بیلا منا زندہ چے وطن دوست رہے حیرانی مڑہدار تمن دوست رہے مہناو اریرانی قدر نیس منا پساہا وطی سوہرے کفن دوست رہے بگندے ہستے ماں اما شہر کے ساری موانت انہیں نقشہ کرو جے کہ ہڈاں درشے یہ ہم اما سلسلے ایک تاعت کہو کہ تو منارا ہزار اندب پاہ ہو بدے اسی سر حالیں گواچن وہ 4 June 1982 مچہ جیرے پر رو دے تو منارا ہزار اندب پاہ ہو بدے سوچو کبرا بکا من میرا آنکھ وہاں باد کایا پدا راستے نہ بشا یوں کی وطی جندے شہازہ درکتا وطی جندے شہازہ درکتا دس نوکیں پدے پدانی تہا پاک بیگوائیں پاک سہرائیں دور گندام برہنگیں درچ کے دور گندام برہنگیں درچ کے زندے ویرانگیں لدانی تہا چو منی یوکی تہنائیں منی یوکی چمنا پرسی نیک چو زندگیں بدانی تہا مرگ چیا زندمان امرائیں یک دستوں کے دبے پلے حبر ہونا دلے کوہیں صبر ہونا دبے پلے حبر ہونا دلے کوہیں صبر ہونا دلوں پہاڑ کا کے مکہیں ماتانی سر ہونا زمینہ آپ بدلا ہون ریت کا پلے دہکانا زمینہ آپ بدلا ہون ریت کا پلے دہکانا پمشکا رستگیں درشکانی درسیں تاکبر ہونا گیا بو کورو کلک کہنجو دریاو نیلے زر گیا بو کورو کلک کہنجو دریاو نیلے زر تلارو کوہ پٹو وڈو دشتو جمپو گر ہونا پدشتاران زرنت نوک رستگیں کارانی حجگیں دل پدشتاران زرنت
نوکرستگے کاڑانی ہسگے دل وجودا نشتگے نازا کے زالانی جگر ہونن منا اے سہر چمی اشوتی پیشی سرا رستا منا اے سہر چمی اشوتی پیشی سرا رستگ ہمیں واسطہ مری چما تمام راہ تر ہونن دپے پلے ابر ہونن دلے کوہیں صبر ہونن دلوں پہاڑ کا کے مکہیں ماتا نے سر ہونن یہ جاوے سعید ہے اس تے دل پسند ہے جاوے چونکہ ایک رچ شاعری اور اثر نگاری ایک آرٹسٹ بھی ہستے ہیں اکثر شی بھی ہستے ہیں شعر آئیش ایک شعر اکثر شکل بھی چیک کرتے ضرور پرمائی گزارشی بھی ہستے ہیں کسترین رات سب اوکمی بھی ہستے ہیں مرگا شی بدی کارا بھی کرتے گچین اور چار گزاریں پدام نہیں دیا گچے نو چار گزارے پدام نی دیہا زبان و قول و قرارے پدام نی دیہا درآمداں دا بستک دلاہ کوٹ کلات درآمداں دا بستک دلاہ کوٹ کلات بلوچ بزگوار پدام نی دیہا پدامنی وطنا دروگا راست نام دیا پدامنی وطنا دروگا راست نام دیا حرام کار الارے پدام نی دیہا چتورسا میرے شپانکانی دفشتا بندہ چتورسا میرے شپانکانی دفشتا بندہ گتاش برک میں آرے پدا انی دیہا کہ شاہوکار دلاپ میں پا دوز چانی گا کہ شاہوکار دلاپ میں پا دوز چانی گا بیادہ بور سوارے پدا انی دیہا ہمو گورا منی حلکا پدا شپے راجیں ہمو گورا منی حلکا پدا شپے راجیں چراغ دیم تہارے پدا منی دیہا منجزم قید پدا ہونے سستگی ہارے منجزم قید پدا ہونے سستگی ہارے فپنگو تیر توارے پدا منی دیہا مصدقاں دگیا قیامت گزی قاضی مصدقاں دگیا قیامت گزی قاضی کہ ظلم قدہ چکارے پدا منی دیہا گچینو چارو گزارے پدا منی دیہا زبان و قول و قرار پدا نہیں دیا سیاست و شاعری پر ودیرا پتا اسے صاحب ایک دور اللہ بزا منچے خیال دمکانی تا مانچ کران وے دماغ تا ہمیشہ ہوتی شمار موسم کشت بزا ہم سفر ماہ و موسم بدل بھی تگند دید برگشت گا چم بدل بیت گا تو تیرو تفنگے توارا شموش میں گو تی وشیو غم بدل بیت گا روچ گپا بکا ماہ گپا بکا روشن گپا بکا زندہ گپا بکا آس دے تو پگا ساز کا درد سوزا گوشیں دونا یلکا جنگانی نازے کو کہرے کنا چیزی وضاحت کرا کہ ساز کا درد سروزا کو مشین دونا بوشت دونا تو چیزا گوشا ایک خوشبو یا گیا کہ ہندی دونا ساز سروزا میں پہنے وہ یلکا جنگانی نازے کو کہرے کنا کنت وغیرہ جد ساز کا درد سروزا کو مشین دنا یل کا جنگانی نازیں کو کہیں کنا تو مکن کے نگے آسے روکا مزن من پا مہرا زہیران پا مہرا بنا کیف گپا بکن تاس گپا بکن درد گپا بکن رنگ گپا بکن آس دے تو پکا وش رواجیں گلانی بدے ترانگا شرکنے پوپرانی بدے ترانگا آسو آسے نبا کسی دردے دوا مارا گھر کی ترانی بدے ترانگا پھولے گپا بکا لنٹے گپا بکا مہرے گپا بکا راز گپا بکا آستے توپگا آستے توپگا دردے پاکیں کتاب زندگ باد مہرے شاہدیں شراب زندگ باد چنگ زندگ رباب زندگ باد اور بگوش انقلاب زندگ باد شہد پر لنٹ کندگی تئیں شہد پر لنٹ کندگی تئیں زندہ بات ہے کہ زندگی تئیں راج و قوم محبت رہا
بندگی کن کہ بندگی تین آ گئی پروش واب زندگ بات اور بےگوش انقلاب زندگ بات جند براتا بے مند کو سمزلا یلتے ظلمانی مرد ورے پلا جند براتا بے مند کو سمزلا یلتے ظلمانی مرد ورے پلا سوچ اتھی جند الکو ہنکینا مان بگش آدگے گرو چلا دورے جورے جواب زندگ بات اور بےگوش انقلاب زندگ بات یلتے بی بگرو چا کرے ناما یلتے بی بگرو چا کرے ناما ویل بکن شاہ مرید پیغاما تو لون خان پش کے پولیں گے دیر دات کی جور کے باما میرے پزور ٹاپ زندگ بات اور بےگوش انقلاب زندگ بات او منی کالج یلے ورنا تو وتی قوم شرپت آزاد او منی کالج یلے ورنا تو وتی قوم شرک و تک آزاد بے ابچا دشت محلب پرکا جنت تھی حال مکہیں تی مات پتو اچھی نمن تک امروزا برتگن دشمنا تی کوٹ و کرات خان و میر و نواب زندگ بات اور بگش انقلاب زندگ بات کیا گشتا کے گموارا بلوچے کہ غدارا کے غدارا بلوچے ایک وزا دیکھنے نہیں بنیاد سے گتا نہ کہ اسے ہوتا ہے نا یہ مات لاپ تا گتا نہ ویتے روشن ہوتا ہے گتا کیا گشتا کے گموارا بلوچے یہ غدارا کے غدارا بلوچے کجا ستو نپا چارا بلوچے دوسد سال سرا بارا بلوچے وہ سرو سرزارا یارت بلوچے بڑے ہونا نہیں چندارت بلوچے یہ روبہاں تسے شیری نبراہی تھی روباہت اسے شیری نبراہیت مگش کے جانے لے گارت بروچے چتور آزاد بیت وحدے کے رہشون نواب و میر و سردارت بروچے آوقتا کی منوستہ آوقت راست نو نواب اخبر خانہ گستا گا چتور آزاد بیت وحدے کے رہشون نواب و میر و سردارت بروچے پتا واجا نکنت اجبر میں آری وشت کے بے سریں کارت بروچے غریبی در تک کچی تنگ دستی چبندہ تا شریداراں بلوچے بلوچی پرمڑاہی جذبگ و جوش خفنگو تیر و کاٹارت بلوچے مراتی گا تلاہ و تنگہیں بچ کھدی دیہا بسنگارت بلوچے بگوش قاضی کے چار کنڈا جہانے دفعہ تی بال گفتارا بلوچے یہ ڈاکٹر مالک بنا دے ہیں زمانے کے ڈاکٹر صاحب وزیر بھی والی گاڑی سے رہے سب سے بہر کے لگے پاکستان جنڈا یہ راستے کشا اور جنڈا چپے کشا ہت کگے باری ماں ڈاکٹر مار صاحب جو کہ سنگت بتتے یہ وہ بھائی کانتا کرتے ڈاکٹر مار صاحب ہت کگے باری مبارک ہوا ترا دوست سرداری مبارک ہوا ترا تو مدام گفتارے غازی بت گئے اس کی پتاری مبارک ہوا ترا گو پولیس سے گارڈ و سبزے بیر کا کار سرکاری مبارک ہوا ترا گو دچڈے پاگ و شاہی تصویر میں ملنا روت تو سیادی کا تو حکومت جوڑ کا گو دچوڑے پاگ و شاہی تصویر تے شریداری مبارک ہوا ترا پوتی راتانی ہونے چنسگا گو بدان یاری مبارک با ترا تو مدام راجے وتی سودا جاتا کاؤ میں بے پاری مبارک با ترا راست گشتک تو کے غدارن بلوچ راست گشتک تو کے غدارن بلوچ پاک پلگاری مبارک با ترا جی ترا کے منزلہ سروتگے چمونا ساری مبارک با ترا نا کو دیکھا تین نصیبہ لکھتا بزگی واری مبارک با ترا چھو مداما ہو منی ہلکے شپانک گجن بیماری مبارک با ترا زان دنیا تو مبارک قاضی ہے یہ دل آزاری مبارک با ترا غالباً من ادا کے پرچے کو اساک
لاوت مرتبہ غالب خاموش صاحب تو جکبر کے غلام گلجر وفا زندگ میں نہیں کروں گا نا مرتبہ تو ہمیں کے گلجان وفا ہے میرے خوشکلات ہمشی درمیان ہے میرے یہی نام پلا آباد ہے درمیان سڑکی کہتے ہیں دولت پسی کے دار میرا کہہ رہے یہ تو خیالی پس منظر ہے میں کچھ وزارت ہم کو جا گیا کتاب چاپ کا رہے ہستے مسئلہ نویدہ ہستے برکٹ تھا کہ اے ارداد صاحب کرام آتا کیا پر ایدر کارہ کیا نیک چکی ہستے آئی پیتا اللہ بزن چیک چیک کار کرنے گئے ہیں کچھ ہمیتی گیا نشتہ چطور ہستے لوگ کہتے ہیں بریکٹ تو کچھ لگتے ہیں مننے ہوا ہے اما پس کدی چکارا کے اما وشی حالے کاری رازی کا میں لا پہ ترونا نانے کاری ڈالے کاری پلا بات زہک کسانے جس کا نہ رو چماتا اما پس کدی چکارا کے کاری پما عید سواسا لوک مہت میں جامک کہانے ماؤں کرے حیرات قرآن ڈے وہ کیوں تھی قربانا رہنے وہ لہبات زہ کسانے جس کان تھا وہ چرماتا ہم پیس کری چکارا کے کیسے لگے تھے یہ دہا بزن شرکار کے جاوی صاحب یہ دہا بزن بکار آتا اما پس کدی چکارا کے لوگ پکت گکم وزن کپگا ہے لیکن شاہ جی کپگا نہ ہے اما پس کدی چکارا کے لوگ پکت کرگی نے کڑا با ماچ اور گواتا بے رکھ کے گنڈ کے دتو آپ کا سیرا روز گزت میں ہائیں نو سکیں وہ لہبات زاک کسانے جس کا تم چماتا اما پس کدی چکارا کے بما کاری کلمو کتاباں ماؤں چمیرے زہگا وانے ایر کنے ماں راست سبق کا نیک و بدا دنیا زانے جس کنت امرو چماتا کھلا باد زہ کسانے آسن ہوئے بڑھ رہے ہو اچھے شہر باز یہ انوک بدات نے سب بہت دوروں کے پہ مکوانے جم گئے نو دے گارے میں مجھے کرے انوک کے پہ اولی بھی بڑھ باری کرے کہ پوچھے گو بغداد پوچھے گو ڈنو پڑا درد جمبورنت آس زیدو زمر تروسنت لو تو جمر تروسنت زنگ امیت وطاس استی یہ کوپک سرا ماو مح پر موت کارن زندماں چیا حال جان شب چراغ شہر غم فکر و گوھر قیمتی بسر بازار بدن خوش کیفے نینوا بابلو گنجے خیال واہ کے دینا شدن اس ریشن رشکدار بیگمت باغو بہار راج دفتر زندگن مرتگت ماتو بہار بند کرم کہیں نہیں آسا صاحب پھر تو شروع دہندہ بگندے جگندے کچھ تک صحبہ پادا دست دیمہ تربکن صحبہ پادا نوکری ہیں صحبہ پادا دست دیمہ تربکن اشتا بشتا پا بگر چائی سروک کے گام جنان پا لاپ والی یہ شہازہ روزگار غم بلائے روزگار روزگار غم بلائے روزگار مید ما شاگا شاگ ما سرجن ساوڑا لے کن کو مستے موجن جل گئے ما نیاری گوات گرانے شرطگاں زانت خدا روزی رسانے صدقیں ٹھنٹ بولائے رسی پسوارگا جی منا کے من پر چھنڈے نانیا گوں بلائے پہرو زنڈے شانیا شاند سالے مزگن گنجے شاہدیا رانکو تک غالب اروا پہل کن آفز شیراز تی پادا کپا جی منا کے من پر چھنڈے نانیا گوں بلائے پہرو زنڈے شانیا شاند سالے مزگن گنجے شاہدیا رانکو تک غالب اروا پہل کن آفز شیراز تی پادا کپا چون ازان تک کے منی باہتا بلوچا ہر سبا کار جائے پلیں بادگیرہ کینے کو کستے روارے گوات کشی
مسلے ہوئی گا جشن تھی یقین کے سے چوک شو وشے زارہ پیتے میراس بارے توبہ توبہ آسات چھو گانے منچو کیا یو کام کار جائے بزرگی گورانی ہے کار جائے دکترہ ہوشن منچو کیا یو کام چھو گورانی ہے سبزے کہی سبزے و سیاتا کنبے منچو کیا یو کام کار جائے بزرگی گورانی ہے زار پا زرینہ وائے پسنی کہ نوکرانی ایشے چمدارہ دنی زار پا زرینہ وائے پسنی کہ نوکرانی ایشے چمدارہ دنی کئی بکند پسا سوالانی سوالان دات سردرد منا فکر و خیالان او منی سردرد بس یکی علاجیں دل گشی کی واجہ کوشن سارا کا او ایک اسم کا یہ ساتھ ہے کہ پینسی جی پیدا کے برانس تو پانسی ہے ہاں شکل گلکانی چی باز رہندہ آنی شتا ہے لال شاباس کلندر تی بابا رت کے تش ریکارڈ ہوگا ملشیا بنے فرانسی صاحب شاید کہ لال شہباز کلندر تی بابا رت کے سندھ پھل تگے آ کے گنا ہگار شتے شاہ لطیف من دلا رام ان نے چپی بھی چاہی منی آتے غمے کے ساتھ بڑے بڑے ہستے ایک احساس سے گوان تک کہہ تو گزری کیا گما چو یہ دست میں بھی تین وہ بھی چھ مادر مبزہ انسان ہستے لنگ گے مون رہے وٹے وہ تو سگے جی کشن بار بار کہہ رہا مجھتا کہ ماوتی اس نے عہد درامہ دے مر گیا سے بعد تو اگر بتی کارشن تو کیا تو مجھتا